حضرت جابر بن عبداللہ بیان کردے نے ایک دن نبی پاک نے فرمایا بنی اسرائیل دیاں گلاں اگے بیان کریا کرو انہاں دے اندر بڑیاں حیرت انگیز واقعات تے چیزاں گزریاں نے ایک دن بنی اسرائیل دے کچھ لوگ جمع ہو کے آندے نے 2 رکعت نماز پڑھو 2 رکعت نماز پڑھ کے آندے نے دعا کریے 2 رکعت نماز پڑھ کے بنی اسرائیل دے کچھ لوگ اے گل جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے گل اپنے صحابہ نو بیان کیتی تے جابر بن عبداللہ بیان کر رہے آقا فرماندے نے بنی اسرائیل دے لوگ جمع ہو کے 2 رکعت نماز پڑھ کے دعا کیتی یا اللہ اس قبرستان چو ایک مردے نو زندہ کر دے اسی پوچھنا چاہنے ہیں موت دی کیفیت کی ہے موت دیاں سختیاں تے آخرت دے معاملات کی نے انہاں 2 رکعت نماز پڑھیے قبرستان دی طرف نے قبر وچوں سر باہر نکل رہے ہیں ایک آدمی باہر آ گیا تے بول کے آندا لوگو تسی میرے کول کی چاہندے ہو لوگ آندے نے ذرا موت دی سختی کیفیت بیان کر رو کے آندا مینوں 100 سال ہو گئے دنیا تو گیا نو خدا دی قسم موت دی سختی گرمی اجے بھی نرم نہیں ہوئی 100 سال گزر گئے نے آندہ میرے لیے دعا کر دے ہو اللہ پاک میں نو معاف کر دے وے او پہلے والی حالت میں نو عطا کر دے وے امیاں آج دنیا دے پیچھے تریا پھرنے قبر حشر دی فکر ہی نہیں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اے جتنے بیٹھے ہو میں نو دسو ساڑھے وڈیرے کتھے نے باپ دادا کتھے اونا دے باپ دادا کتھے نے جیڑا آیا ہے او جان واسطے آیا ہے کوئی ہمیشہ رہن واسطے نہیں آیا